رات اندھاری گوپی چراسیں مار سرائکستان دا نعرہ کہتے ہی سرائکی چپی چراسیں کہتے ہی سرائکی چپی چراسیں عقیدے حسن تا طریقہ بھی چل دین عقیدے دے نال انقلاب آندن سرائکی ریت دنال شمائل حبیب مولانا پاری خدمت دیوی حاضر ہے سیاں جا سائنس والے موجود ہیں بے نظیر پارک گورنمنٹ ڈگری کالج نمبر 3 کالج سرائکستان اسٹوڈنٹ موومنٹ ڈگری کالج دی حلف برداری دا پروگرام تھی پیا ہے اج دے پروگرام دی ڈگری 3 کالج دے جوانا بہت وڈی تعداد دے شرکت کی تساں میرے پیچھے دیکھ سکدے ہو جو کتنے زیادہ نوجوان شریک ہیں تے اج دے پروگرام دے وچ سائیں عامر سہیل صاحب کو گورنمنٹ ڈگری کالج نمبر 3 دی ایس ایس ایم دی نویں کابینہ دا صدر منتخب کیتا گیا ہے تے سائیں سامل دمانی صاحب کو جنرل سیکرٹری منتخب کیا گیا ہے تے ای پروگرام دے وچ ڈسٹرکٹ صدر سائیں وجو زمان فقیر صاحب اپنی ساری کابینہ دے نال شرکت کیتی ہے انہاں دے نال سائیں ملک حمزہ ظفری صاحب نے شرکت کی چیئرمین ہند ڈسٹرکٹ کابینہ دے انہاں دے نال گمل یونیورسٹی کولر سارے دوستاں شرکت کی اساں سگو پروگرام دے جھلکیاں بھی دیکھنی ہیں تے آون والے جڑے سٹوڈنٹ لیڈرز ہیں انہاں دی گال مواڑی اساں سک سنویں ہیں اساں گومل یونیورسٹی طرفوں اج تے شرکت کیتی ہے سائیں گورنمنٹ ڈگری کالج نمبر 3 دی کابینہ کو اساں مبارکباد پیش کرنے ہیں تے اساں انہاں دے وچ بہت زیادہ جذبہ ڈٹھے ماشاءاللہ تے اساں شمیر ابھی مولانا صاحب دا شکریہ ادا کرنے ہیں کہ انہاں اساں کو اتھاں عزت بخشی ہے پروگرام دی دعوت دیتی نے تے ان بعد میں سارے براہمیں کو کانڈا ریساں کہ 28 نومبر کو گومل یونیورسٹی دے وچ تقریب والا برداری ہے سرائکستان اسٹوڈنٹ موومنٹ دی تے اساں براہمیں کو گزارش کرنے کہ بھرپور شرکت کرن آپ بھی آویں تے سارے براہمیں کو نال گن کے آویں شکریہ جنہاں نال رکھیندن سانگا روہی تھل دا مان جنہاں نال سنیاتی ویندی سندھو دی ہر جھوک اساں اوہے لوگ میں وجو زمان فقیر تھوڑی خدمت وچ حاضر ہاں سرائکستان اسٹوڈنٹ موومنٹ گورنمنٹ ڈگری کالج نمبر 3 دے حلف برداری کول انشاءاللہ اساں افتتاح کر چھوڑے تے باقی کالجز دے بھی حلف برداری دے پروگرام انشاءاللہ اگلے اس مہینے دے وچ کیتے ویسن تے اتھاں آن کے ساکو بہت خوشی تھی ہے کہ سرائکی ننگراں کو اکٹھا دیکھ کے سرائکی بھراواں دی محبت دیکھ کے ساکو بہت خوشی تھی ہے تے اس پروگرام دا مقصد سرائکیاں کو اکٹھا کرنے انشاءاللہ ساکو امید ہے کہ گورنمنٹ ڈگری کالج نمبر 3 دی جڑی کابینہ ہے نو منتخب اس سرائکیاں دی خدمت انشاءاللہ اس سال کریں دی راسی تے میں ساری کابینہ کو مبارکباد پیش کرنا سب کو پہلے پاکستان زندہ باد سرائکستان پائندہ باد بہت شکریہ سے